لو جی، ہن ڈرپ لا کے تے میں ہن واپس آیا جی جمے توں باہر۔ لو جی ویرو، اوکھی سوکھی ڈرپ تے بڑی سوکھی لگ گئی، اوکھی سوکھی کی کہنا۔ ڈیلی پاؤ، کھاندے نہیں ہیگے۔ آہ کنک اگلے دن ویرو سویرے نے کھلا ہویا جے تے منہ تے اج بڑا ہلا رہیا وا، بہرحال ایہہ کہ گوشت نہیں پیا۔ ہن پتہ نہیں ایہہ کھا گیا کہ چرند پرند جیہڑے اوہ کھا گئے۔ مینوں اک ٹینشن ایہہ بن گئی آ کہ ایہنوں ہن پھڑنا بڑا اوکھا ہو جانا، ایہنے تنگ کرنا مینوں۔ ہاں جی، السلام علیکم ویرو، تے کی حال سارے ویراں دا؟ پریشانی اک ایہہ بن گئی، کہندے گل چوں پٹا نکل گیا، بلکہ پہلاں لکڑاں دا دروازہ بند کردا، فیر ایہنوں پھڑدا، کیونکہ جے ویڈیو بنان دے چکراں چ لگے رہے تے ایہنے میرے کول پھڑ نہیں ہونا، ایہنے مینوں کرنا تنگ۔ میں دیکھدا کتے فون رکھ کے شاید ایڈجسٹ ہو جاوے، کیونکہ ایہنے گل دے وچوں ویکھو نا، پٹا ہی نکل گیا ساڈا، پٹا گل چ پایا سی نا، اوہ پٹا ہی نکل گیا ہویا اے۔ حالانکہ دروازہ وی کھلیا سیگا، اندر وی جا سکدا سیگا، اندر نہیں گیا، اوتھے چھاں تے دیوار دے نال لا کے کھڑا آ۔ میری صلاح جے کھاندا نہیں تے اج ایہنوں فیر پا کے دیکھدے آں چکن، جے کھاندا ٹھیک اے، نہیں کھاندا تے فیر ایہنوں اوہ کردے آں، ڈرپ وغیرہ لانے آں تاکہ ایہدا پانی دا گلوکوز لیول وغیرہ، انرجی وغیرہ پوری رہوے۔ چلو فیر اک دو تن ڈرپ لا کے دیکھ لینے، اللہ کرے فٹ ہو جاوے۔ ایہہ لمی سنگلی پا کے بھائی نوں میں کھچ کے تے کسے طریقے نال اندر واڑ لیا۔ ہن ایتھے پانی پونی رکھدا ذرا، تھلے فرش تے سٹدا، ہلے ایہنوں تے پانی نہیں پاؤنا کیونکہ ہلے ایہنوں گرمی بہت لگ رہی اے۔ دیکھو نا، گھرک رہیا ہلے، ہلے ایہنوں گرمی لگ رہی اے۔ ہلے صرف تھلے فرش تے پانی سٹنا تاکہ تھوڑی جگہ ٹھنڈی ہو جاوے۔ ڈرپ دا سامان تے میں لے آیا واں، اللہ کرے لوا لوے، مینوں تنگ نہ کرے۔ لگ جاوے تے 20-25 منٹاں چ ڈرپ لگ جانی اے۔ تے چلو، ایہدا کچھ تے ایہدے نال آسرا ہو جانا ڈرپ نال۔ کوئی جانور کھاوے نہ نا، فیر ڈرپ ضروری ہوندی اے۔ اینٹی بائیوٹک وی، فلیجل وی، طاقت دے ٹیکے وی تے لیور دے وی۔ ٹھیک اے جی، سارے لے آئے آں جی۔ ایہہ تے چھوٹی کتوری نوں لاؤنا نا، اوہ ریڈ جیہڑی اوہنوں لاؤنا، ایہہ ایہنوں لانے آ۔ تے ایہہ وی لے آئے انجیکشن وی، ٹھیک اے۔ ایہہ ہن میں تیار کر کے فیر ٹنگ کے تے لانا وا۔ اوتھے بڑا میں جگاڑ لایا ایہدا، میں ایہنوں اگوں سوراخ کر کے نا بند، پانی چھڈ دتا تے سکون نال پانی دے وچ بیٹھا۔ میں کہیا عقل پہلے نہیں آئی، جے ایداں ہی بند کر کے سوراخ دینے پانی نال بھر دیا کردے، سارے جانور ٹھنڈے ہو کے پانی چ بیٹھے رہندے۔ اوہ وی میں تہانوں چیک کرانا، پہلے میں ڈرپ بنا لواں، ٹھیک آ۔ تے ایہہ ویکھو، سارے انجیکشن وغیرہ میں ایہدے ڈرپ چ ایڈ کر کے، تاکہ بار بار، کیونکہ میں کلا، مینوں پرابلم نہ ہوئے گی، تے فیر ڈائریکٹ ہی جناب اوہدی ناڑ چ لا دینے آں۔ سب توں پہلے تے لگا بسم اللہ الرحمن الرحیم، اینٹی بائیوٹک لاؤن جی۔ لان کے ڈرپ چ پاؤن لگا آں۔ ہن آہ توڑ کے سارے انجیکشن اک واری ایڈ کر دینے، فلیجل جیہڑی علیحدہ لاواں گے۔ ایہہ ویکھو، اوہ اگوں سوراخ کر کے نا بند، تے تھلے سارے فرش تے پانی کھڑا جے، ٹھیک اے۔ تے بڑے آرام نال ستا پیا، ڈرپ لوا لوے۔ ویسے تے میں مزل وی لیایا چک کے، میں کوئی حرکت کرے ایہنوں پہلے چڑھا ہی لواں گا منہ تے ایہدے، تے چڑھا کے تے فیر ہی لاواں گا۔ لو جی ویرو، اوکھی سوکھی ڈرپ تے بڑی سوکھی لگ گئی، اوکھی سوکھی کی کہنا، بڑی سوکھی لگ گئی اے۔ مست ہو کے لما پیا تے میں کہیا چلو ایہدا فائدہ چکیے۔ ٹھنڈی تھاں تے لما پیا۔ پہلے میں کمرے چ لے کے چلا سیگا، میں کہیا کمرے چ لے کے گیا نا تے اوتھے ایہنے تنگ کرنا آ۔ ایتھے بڑے آرام نال لما پیا، میں اس کر کے ایتھے نا آہ اتے لکڑی دے نال بنھ کے تے ایتھے رکھ کے ڈرپ لا تی اے، دھڑا دھڑ چل رہی جے۔ چلو سپیڈو سپیڈ لگ جائے گی، نالے ایہنوں میں فلیجل لا دینی اے۔ ایہدے نال ایہہ ہوئے گا کہ جسم نوں تھوڑی انرجی آ جائے گی، جیہڑی خوراک نہیں ایہنے کھادی، اوہدی کمی پوری ہو جائے گی۔ اور جدوں انجیکشن وغیرہ دا اثر ہونا وا، اندروں وی صحت ٹھیک ہو جانی اے، فلیجل نال ایہدا پیٹ شیٹ وی ٹھیک ہو جائے گا۔ لو جی ویرو، سارا فلیجل جیہڑا وا، اوہ میں انجیکشن ایداں بھر بھر کے نا تے ایہدے وچ لا تا جی، ٹھیک اے۔ تے ادھی توں زیادہ ڈرپ ختم ہو گئی سی، میں باقی فلیجل وچے پا تا، کیونکہ ایہدا جیہڑا جنگلا چڑھا کے اپر لاندے آ نا، اوہ ملیا نہیں۔ تے میں کہیا چلو ایہنوں اسے طرح ہی لائیے، تے اللہ خیر کرے۔ ختم ہونے والی ہو گئی ڈرپ، تھوڑی جیہی رہ گئی بس۔ لو جی، بالکل فلیجل دا اینڈ کر کے مکا چھڈیا۔ 100 ایم ایل ہوندا وا، 500 ایم ایل اوہ رنگر سیگی، تقریباً 600 ایم ایل جیہڑا لگ گئی اے۔ چل بئی، فیر اینڈ ہو گیا ہن۔ ڈرپ تے ہو گئی دوستو فائنلی کمپلیٹ، ٹھیک اے۔ تے میں لاہ لیا ڈرپ، ایہنوں ہن میں اندر ہی تاڑیا وا، شکر آ کہ سیٹ ہو گیا وا۔ ایہنوں اندر ہی تاڑیا وا، شکر آ کہ سیٹ ہو گیا۔ ایہدے زخم زخم جیہڑے نیں نا، اوہ خشک ہو گئے آ۔ بڑا لڑے اودوں، تہانوں پچھلے ولاگ تسی ویکھیا ہونا آ۔ تے اللہ دا شکر آ کہ ہن سیٹ ہو گیا۔ دانا کھا رہیا سیگا، مینوں ویکھ کے تے پرے ہو گیا۔ تے باقی آہ بچے والی مرغی نے وی انڈے دینے نیں سٹارٹ کر دتے آ۔ اج اک انڈا مینوں ملیا ایتھوں کمرے چ، کیونکہ رات دی کمرے چ ہی بند سیگی۔ اس مرغے دی سہیلی آ، تہانوں پہلے وی دسیا سیگا، کہندی معشوق آ۔ اوہ اسے کر کے اوہدی قید دا کر کے اوہدے نال نال کھڑی ایتھے، کدوں باہر آوے تے ہاسیاں کھیڈیاں کریے۔ ایہناں نوں شام نوں چھڈاں گا۔ ہن میں چلاں جے گھر، ٹھیک اے۔ تے شام نوں ایہنوں چھڈاں گا، شام نوں ہسیاں کھیڈیاں کر لین گے۔ تے ایہدا دسو، ایہہ چوچا کہ چوچی آ؟ مینوں تے چوچی لگدی اے، پر تسیں کمنٹ کر کے دسو کی کہندے، مینوں تے مادی لگدی اے۔ لو جی، ہن ڈرپ لا کے تے میں ہن واپس آیا جی جمعے توں بعد۔ لما پیا، صحیح آ، قائم آ، اکھاں کھولیاں، لما پیا۔ ایہنوں باہر کڈھدا ایتھے ہوا تے۔ آ کے نا مرغیاں چھڈیاں پہلے، میں کہیا مرغیاں چھڈاں، کچن the waste ووسٹ لیاندا سٹیا تے ساریاں مرغیاں اندر میں کھول دتیاں۔ تے ہن ویکھاں میں آنڈے کتھے کتھے دتے آ۔ اک کمنٹ آیا سیگا کہ ارسلان بھائی، جتھے چھوٹی کتوری سی اوتھے وی آنڈا پیا سی، اوتھے میں نہیں ویکھیا یار، تسیں پتا نہیں کداں ویکھ لیا۔ میں جا کے اوتھے وی چیک کرنا۔ ایتھے دا تاں مینوں پتا ایتھے آنڈے دیندیاں نیں، ایتھے وی تے اودھر ٹوکری دے وچ وی۔ ہاں جی بندیا جی، بڑا شور شروع کیتا آ، ٹھیک اے۔ میرا دل کردا کہ دروازہ کھول دیواں تے ایہہ جگہ اک دفعہ ساری فیر نیٹ اینڈ کلین کر کے، سپرے مار کے، ایتھے تاں اگے ماری سیگی، ہن تے گلی ہوئی، تہانوں تاں لبڑی لبڑی لگدی، کوئی مرغیاں نہیں اندر۔ صاف کر کے تے آہ دروازہ کھولدا تاکہ بچے کھلے پھریا کرن، ایہہ بنھی رہوے، بچے اپنی مرضی نال نس بھج کے، خوراک نوں ہضم ہضم کر کے نس بھج کے آ کے تے ایتھے ماں دے کول آ کے بہہ جایا کرن۔ ایس باسکٹ چ وی دیکھیے کوئی شے لبھدی کہ نہیں۔ لو جی ماشاءاللہ دو آنڈے، دا مطلب ایہہ کہ مرغیاں ساڈیاں، تن مرغیاں نے ایتھے آنڈا دتا تے اک اودھر دوسرے روم چ وچ، ٹوٹل چار آنڈے ہو گئے، یعنی چار مرغیاں ساڈیاں ایس ٹائم فیر آنڈے دینا شروع ہو گئیاں نیں۔ ایہناں وچ اصیل وی اے، دیسی نہیں آ۔ اوہ آنڈا نال رکھیا سیگا، ٹوٹل چار آنڈے ہو گئے، ٹھیک اے۔ ہجے اودھرلی سائیڈ تے وی دیکھ کے آنا کہ اودھر وی کوئی آنڈا لبھدا کہ نہیں۔ دوسرے چھڈے آ، اوہناں نوں بند کر کے فیر ایہنوں باہر چھڈاں گا، کیونکہ لڑائیاں دا رولا رہندا جے۔ وچوں تن آنڈے اصیلاں دے تے اک آنڈا دیسی دا۔ ملکہ تے پٹھے ہی کم آ، ایہنے اکھ دے وچوں سارا اوہ تھلے کیتا ہویا وا۔ تے ایہہ وی ملکہ وی بولنے والی، ہیٹ تے آنے والی آ۔ پچھلے مہینے آئی سی 18 تریک نوں، فیر 9-10 تریک نوں ہن آئی سیگی۔ تے ہن فیر اج ہو گئی 28 تریک تے ایہنے 30 تریک نوں حساب نکیا پورا ہونا، ایہنے 21 تے فیر بولنا۔ تے میری صلاح کوئی چنگا جیہا گھوڑا دیکھ کے کراس کرا دئیے، ٹھیک اے، کیونکہ جدوں تک ایہنے بچہ دینا، اودوں تک ایہنے جوان ہو ہی جانا اے۔ اک دو بندیاں نال مشورہ وی کیتا، اوہناں نے وی ایہی گل کہی اے کہ ارسلان بھائی تسیں کرا دیو کراس، کوئی نہیں، جانور اے ودھدے ہی رہندے آ۔ گاواں مجھاں وی تے کھیریاں سوئی پیندیاں نیں نا، ہولی ہولی عمر نال ودھدیاں رہندیاں نیں۔ ایتھے اوہنے کہیا سیگا کہ انڈا پیا وا، میں کہیا ویکھ لینے۔ ایتھے تے کتی بیٹھی، انڈا تے کتے نظر نہیں آ رہیا مینوں۔ ایہہ بھاویں کھا گئی ہووے، ایہہ کھا گئی ہونی آ۔ میں وی ویڈیو دے وچ ویکھیا سیگا، ایتھے کو نظر آیا سیگا ہلکا جیہا نا کہ ایتھے انڈا پیا ہویا وا۔ بہرحال ہن تے تہاڈے سامنے ہی آ جی، انڈا نظر نہیں آ رہیا، نہ ہی میں چکیا وا۔ ایہہ کل دی ایتھے ہی بیٹھی اے ٹیکا لوان توں بعد، کیونکہ ایہہ کھڈا تھوڑا جیہا ٹھنڈا آ تے ایتھے آ کے بہہ جاندی اے۔ مینوں لگدا کہ ایہنے گیم پا تی انڈے نوں۔ اسیں ایہنوں دوسرے کالے نوں مرغا سمجھدے آں تے آہ نیلا پہلا وڈا کالا ہویا تے لفٹ ماردا پھردا۔ شاید پتا نہیں مٹی کر کے۔ ویکھو اندر براندے چ رہندے نا، ہن مٹی پھولن آئے بھج کے باہر۔ اوہ ویکھو ہن تے پوری لفٹ مار رہیا تے مرغیاں دی نفسیات دی وی سمجھ نہیں آندی ہیگی۔ اک چیز ایہناں نوں ڈیلی پاؤ، اوہ کھاندے نہیں ہیگے۔ آہ کنک پانا نا تے اوہ ایڈے شوق نال نہیں کھاندے۔ اج ویکھو کداں وچ روٹیاں لبھ لبھ اوہدے وچوں کھان لگے ہوئے آ۔ ہے کی ایہہ پتی پتی ہوندی ایہدے وچ، اک روٹیاں، آنڈیاں دے چھلکے آ۔ ویکھو اوہ لبھ لبھ کے نا اک دوسرے نال لڑ لڑ کے اگے ویکھیا کھان لگے ہوئے۔ اگے اوہ مرغی تے سلیٹی مرغی لڑ لڑ کے اک دوسرے کولوں کھوہ کھوہ کھان لگیاں ہوئیاں سیگیاں۔ ایہی چیز ایہناں نوں ڈیلی پانی شروع کر دیواں، ایہناں نے کھانی ہی نہیں۔ اک ایہنوں ویکھ کے میرا دل بڑا خوش ہوندا ہوندا کہ گھر چوچا کڈھایا سیگا تے ماشاءاللہ ویکھو ہن پورا پٹھا بن گیا، پورے وال شال آ گئے۔ اک ایہدے نال دا چوری ہو گیا سی ایہدا بھرا، تے ماشاءاللہ ہن پورا پٹھا بن گیا۔ بس ساڈے تے اک ایہہ جوان ہویا سی، اک ایہدی اوہ ہور مرغی سیگی، اوہ آنڈے دے رہی سیگی تے اوہ پتہ نہیں کی ہویا، اچانک اوہ وی ایکسپائر ہو گئی۔ ہن ماشاءاللہ ایہہ سوہنا پٹھا بندا جاندا، کہندے نا کھجوری رنگ دا لال، اپنے بالکل پیو دی کاپی بن رہیا اے۔ قد وی تقریباً اوہدے برابر ایہنے کر جانا اے۔ تے ایہہ ہن کانی صاحب آساں لا کے کھڑیاں کتے میرے ول نوں نہ آن۔ اوہ ہن کھاندے تے اوہنوں پیندی سیگی۔ اوہ کن تے کاں آ کے بیٹھا نا، ایہنے کاں نوں وی تھلے نہیں آن دینا، ایہنے کاں نوں وی پا جانا۔ لو جی ویرو، اج کوئی کھیڈ دا نواں ہی آغاز ہویا، اج کھیڈ بدلی گئی اے۔ اگے ڈنڈا اک ہوندا، اج ہر فوجی کول اک اک ڈنڈا۔ موٹے دی آ گئی اے واری تے موٹا گیا جی پھس۔ موٹے نوں اج پتلا کر دیو مار مار کے، بھجا بھجا کے نا اج۔ ایہہ اج کیہڑی نویں آئٹم پیش ہوئی اے جی اج؟ کیوں احتشام، ایہہ کیہڑا کھیڈ نواں ہی شروع ہو گیا ڈنڈیاں والا؟ چلو لون لاؤ ایہنوں تے نالے تیل وی لاؤ۔ پہلے لون لائیے، تیل بعد چ لائیے۔ اچھا، ایہنوں پھینٹو ٹکا کے ذرا۔ چلو، اے لے۔ کھلو جا، ویڈیو چ ویکھ لینے، ویڈیو بنی اے، ویڈیو چیک کر لینے ہونی۔ ایہدے لگی ویڈیو چیک کر لینے ہونی۔ اک منٹ ذرا میں دیکھ لینا ذرا۔ رولا پے گیا جی، اوہ کہندا لگ گئی، کہندا نہیں لگی۔ میں کہیا ویڈیو بنی ہونی، چیک کر لینا، میں ویکھدا۔ تسیں اندر کھیڈو، میں چیک کر کے دسدا۔ گیا، لگ گئی اے۔ کیا بات اے، بھج گیا، بھج گیا۔ اورے تینوں وکھاواں ذرا۔ کیا بات اے، ویڈیو نے فیصلہ کرتا، نہیں تے بے ایمانی نال پوری کیتی سی۔ او لو جی، میں ویڈیو چیک کیتا، کہندا تھلے لگ کے لگی۔ میں فل زوم کر کے دیکھیا، سدھی آ کے تے گٹے تے لگی۔ پہلوان، تیری چربی پگھلا دینی سی اج۔ اج ایہناں نے دس، بچ گیا ٹائم نال ای۔ چلو کیمرے دا کوئی تے فائدہ ہویا نا، ویکھ لے، ریویو لے کے چیک کیتا گیا، دوبارہ پتہ چل گیا۔ ہیں؟ بے ایمانی تے نہیں نا ہوئی، منڈا بچ گیا اج۔ ایہہ سٹ پہلوان ڈنڈا ہن ذرا۔ لو جی، اوہناں نے اپنے دوا دوا نا، اوہناں نے اپنے چکر مار لئے۔ ایہہ شکر آ کہ بچ گیا، نہیں تے اوہناں نوں جداں نے بے ایمانی کیتی سی نا ایہنے بڑی سیانے نے۔ اللہ کرے ہن تینوں دھکے وین پت ٹکا کے ذرا۔ بکری وی باہر چھڈی ہوئی اے، لگی اے کھالے تے چگن، تے ایہدے واسطے ہن میں اج ونڈا لے کے آنا وا۔ اوہ لڑکے نوں کہیا سی، کہندا میں لیا دیاں گا، تے اوہنوں اج پتہ کردا فون کر کے کہ دوبارہ لے کے آندا کہ نہیں، کیونکہ بکری واسطے ونڈا لیائیے۔ میں کہیا ایہنوں تھوڑا جیہا کھلا کے، ازما کے مہینہ ڈیڑھ ویکھیے، تے فیر انشاءاللہ تعالیٰ اک میرا ارادہ ہیگا کہ آہستہ آہستہ کوئی نا اچھی نسل دے کوئی بکرے لے کے آواں گا، نالے شوق کراں گا، نالے قربانی واسطے پالاں گا۔ تے جے اللہ نے کوئی توفیق دتی، کوئی چار آنے ودھ اپنے کول آ گئے، تے چلو فیر نال اوہناں دا شوق کر کے کوئی نال کوئی بعد چ سیل سول وی کر لواں گے۔ بہرحال میں کہندا اوہناں توں پہلاں تجربہ ضروری آ، ایہناں دوواں ماں پتاں دا تجربہ کر کے دیکھنا، پیسے ضائع نہیں کرنے۔ ونڈے دی تھیلی لیانی اے، مہینہ ڈیڑھ اج ایہناں نوں میں اوہ انجیکشن ایہناں نوں وی لاتا چچڑاں والا، تاکہ ایہناں دا پیٹ وی صاف ہو جے۔ ایہناں نوں ڈیورم کر کے فیر ایہناں نے ونڈا سٹارٹ کرنا، رزلٹ ویکھنا وا کنا ونڈا پا کے کی پروڈیوس ہوندا، کیونکہ ہلے کافی ٹائم پیا قربانی چ، ہن تے گزری سال پورا پیا، اللہ خیر کرے۔ تے ایہناں توں تھوڑا جیہا اک دو مہینے سبق سکھن توں بعد کہ اسی ایہہ چیز پاواں گے، ایہہ کراں گے۔ ہن ایہنوں میں کھلی چھڈدا نا، دیکھو تے آہ کھالے دے اتے گھاہ جنا وی اے، ایہہ خوش ہو کے کھا لیندی اے۔ اندر پٹھے پاواں تسلے چ تے اوہ کھرلی چوں خراب کر دیندی اے۔ تے انشاءاللہ اوہناں توں ایکسپیرینس حاصل کر کے تے انشاءاللہ اللہ خیر کرے فیر اگانہہ بکرے لے کے آواں گے۔ تے فتح جنگی بل دا میں کل آیا سیگا، بڑے سارے دوستاں نے کہیا سیگا لے آؤ، لے آؤ۔ اک دوست نے ایہہ وی کہیا سیگا کہ نہ لیائیے بھائی جی، کہ ایہہ سنبھالنا بڑا مشکل آ۔ بندہ اک لبھدا پیا کم والا چنگا محنتی، ڈنگراں ڈونگراں دا کم کر لیندا۔ جے بندہ آپاں نوں لبھ گیا تے فیر ای لیاواں گے، ایہو جیہا کوئی پٹھا پنگا کراں گے۔ جے بندہ نہ لبھا، تہانوں پتہ فیر اپنے کوئی شوق دے حد تک رکھاں گے، ٹھیک آ۔ فیر چیزاں سنبھالنیاں بڑیاں مشکل ہو جاندیاں، وچھے وُچھے چیزاں جیہڑیاں نیں نا وڈیاں۔ دعاواں چ یاد رکھیو۔ اج دے ولاگ دا ایتھے کردے اختتام۔ نیکسٹ ملاں گے سوہنی جیہی ویڈیو دے نال۔ اپنے ویر ارسلان نوں اجازت دیو فیر، اللہ حافظ۔